حضرت ابراہیم فرماتے نے مینوں گھروں نکلنا تے برداشت ہے، گھروں نکلنا گوارا ہے، لیکن اللہ دی توحید تو چھڈنا گوارا نہیں کیتا ہے۔ ہن جاندیاں جاندیاں وی ابا جی دے نال بے ادبی نال گل نہیں کردے، بلکہ ادب دے نال احترام دے نال گل کردے نے۔ سلام علیکہ، حضرت ابراہیم گھروں نکل دے پے نے، فقیرانہ آئے صدا کر چلے، میاں صدا خوش رکھو ہم دعا کر چلے۔ سلام علیکہ ساستغفر لک ربی انکو کان بی حفیٰ۔ اے میرے ابا جان اچھا پھر سلام ہووے تو ہاڈے تے، سلامتی ہووے تو ہاڈے تے، میں جا رہا وائے میں تواڈے واسطے اللہ کو اکبر استغفار دی دعا کرتا رہانگا۔ میرا رب میرے نال بڑا مہربان ہے، اللہ کو اکبر اللہ جدوں تک وعدہ کیتا ہے دعا دا ادوں تک دعا کرتے رہے۔ جدوں پتہ چلے کہ مشرک واسطے بندہ دعا نہیں کر سکتا، اس تو بعد اپنی دعا نو روک دیتے نے۔ اللہ کو اکبر اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم، واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذاتی اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے خاص ہے۔ اور درود و سلام انگنت لا تعداد بے شمار آقائے کائنات سید الاولین والآخرین، امام المرسلین، امام المجاہدین، رسول الثقلین، امام القبلتین، سید الکونین، امام اعظم، خطیب اعظم، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات کرامی تے واجب الاحترام سامعین محترم، دوستو، بزرگوں اور عزیز ساتھیوں، اسلامی مہینہ ذوالقعدہ حرمت والے مہینے چوں ایک مہینہ ہے۔ ماہ ذوالحجہ دی آمد ہے۔ جس مہینے اندر فرزندان توحید ایک بہت بڑا فریضہ حج ادا کردے نے اور امت مسلمہ اپنے خالق و مالک دی رضا اور رحمت نو حاصل کرن واسطے اللہ تعالی دے رستے وچ قربانیاں کردے نے۔ اے جاری اور ساری مہینہ ذوالقعدہ اکثر و بیشتر ان ایام اندر
ایک عظیم شخصیت دا ذکر ہوندا ہے، او عظیم شخصیت کون ہے؟ جلیل القدر پیغمبر، اولو العزم پیغمبر، عظیم المرتبت پیغمبر، جنہاں نو جد الانبیاء بھی کیا جاندا ہے، جنہاں دی اولاد وچوں اللہ تعالی نے ہزاروں انبیاء پیدا فرمائے۔ اونے سیدنا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی شخصیت ہے۔ ساری زندگی آزمائشاں وچ گزری، امتحاناں چ گزری، قدم قدم تے آزمائے گئے۔ اللہ دے قرآن نے انہاں دے امتحان دا ذکر بھی کیتا ہے اور نتیجے دا ذکر بھی کیتا ہے، اور نتیجہ بیان کرن تو بعد پھر اللہ تعالی نے قرآن پاک اندر انہاں دے انعام بھی بیان فرمائے۔ ایسی یادگار شخصیت، ایسی یادگار زندگی گزاری کہ اللہ تعالی نے انہاں دا تذکرہ رہندی دنیا تک جاری اور ساری فرما چھڑے۔ قیامت دی صبح تک دنیا انہاں دا کردار بیان کرے گی، انہاں دیاں وفاواں دا تذکرہ اج بھی اہل ایمان جدوں انہاں دیاں قربانیاں دا تذکرہ بیان کردے نے، انج لگدا ہے جویں کل دی بات ہے، حالانکہ صدیاں بیت گئیاں، حضرت ابراہیم علیہ السلام دنیا تو تشریف لے گئے۔ موبائل بند کر لو اپنے۔ میرے محترم بھائیوں، جناب نوح علیہ السلام تو تقریباً 1250 سال بعد آئے، اور پھر انہاں دا ایمان اللہ تعالی نو اتنا پسند آیا۔ آواز کتوں آ رہی؟ ہاں؟ اللہ تعالی فرماندے نے وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ، انہاں دا تذکرہ میں آن والیاں نسلہ تک سلامت رکھیے۔ قرآن پڑھ کے ویکھو، اللہ دی سچی کتاب پڑھ کے ویکھو، 69 مرتبہ ذکر حضرت ابراہیم علیہ السلام دا قرآن پاک اندر موجود ہے۔ اتنی پیاری لگی زندگی، اتنا پسند آیا کردار اللہ تعالیٰ نو حضرت ابراہیم خلیل علیہ السلام دا۔ انسان دا کوئی رویہ اچھا ہوئے، کردار اچھا ہوئے تے دنیا یاد کر دیئے۔ انسان دا رویہ
اور کردار اچھا ہوئے تے انسان دے جان تو بعد بھی او دے تذکرے سلامت رہندے نے لوگ او دے اچھے رویے اور اچھے کردار نو اچھے لفظہ اندر یاد کر دے رہندے نے حتیٰ کہ بہت سارے لوگ ایسے بھی گزرے نے جنہ اتنی خوبصورت زندگی گزاری اتنی پیاری زندگی گزار کے گئے نے کہ انہاں دے جان تو بعد انہاں دے تذکرے ممبر و محراب وچ ہوندے نے انہاں واسطے دعاواں ہوندیاں نے یادگار شخصیت یادگار زندگی حضرت ابراہیم علیہ السلام دی کیتے اللہ تعالی نے انہاں دیاں وفاواں دا تذکرہ کیتا ہے وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَّى کیتے انہاں دیاں قربانیاں دا تذکرہ کیتا ہے عراق دے شہر بابل دے اندر پیدا ہوئے ابراہیم علیہ السلام بچپن دے اندر ہی اللہ تعالی نے انہاں توحید دی سمجھ بوجھ عطا فرمائی بچپن اندر ہی توحید دیاں گلاں کرن لگ پے اپنی والدہ نو کہن لگے میرا رب کون ہے انہاں کیا میں تیرا رب ہاں فرمانے لگے تیرا رب کون ہے آکھیا تیرا باپ آکھیا او دا رب کون ہے آکھیا نمرود آکھیا او دا رب کون ہے والدہ کہن لگی انج دیاں گلہ نہ کر ہجے تو چھوٹا بچہ ہے فرمایا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِن قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ دین سمجھایا کتے عراق اندر کتے فلسطین اندر کتے مصر اندر آئیے غور کیجئے توجہ کیجئے کون حضرت ابراہیم خلیل علیہ السلام اللہ دی قرآن دی زبانی سنیے اللہ دے پیغمبر دی حدیث دی زبانی سنیے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے 16واں سپارہ سورہ مریم آیت نمبر 41 فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نبیّا فرمایا اے میرے محبوب پیغمبر حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ خیر کرو جڑے سچے نبی نے صدیق بھی نے تے نبی بھی نے اللہ پاک نے قرآنی اوصاف بیان فرمائے اللہ نے اپنے خلیل نو بڑیاں خوبیاں تے صفتاں عطا فرمائیاں ایک خوبی بیان فرمائی فرمایا میرا خلیل صدیق بھی ہے تے نبی بھی ہے صدیق انہوں کیا جاندہ ہے جڑا سب تو زیادہ سچ بولن والا ہوئے سچ بولنا نبیاں دا شیوا ہے
پیغمبرانہ صفت ہے بندہ سچ بولدا رہندا ہے بولدا رہندا ہے حتیٰ کہ اللہ دے ہاں صدیق لکھ دیتا جاندا ہے اے میرا بندہ سب تو زیادہ سچ بولن والا ہے ایک بندہ عام طور تے او انو معمولی جیا سمجھدا ہے تے جھوٹ بولدا رہندا ہے او بولدا جاندا ہے تے حتیٰ کہ او دا نام اللہ دے ہاں کذاب لکھیا جاندا ہے جڑا بندہ جھوٹ بولدا ہے اللہ پاک دی رحمت والا فرشتہ ہے ایک میلوں دے تو دور ہو جاندا ہے صدیق بھی نے نبی بھی نے اللہ دے پیغمبر بھی نے ایک صفت صدیق والی اور دوسری صفت اللہ تعالی نے عطا فرمائی فرمایا اتخذ اللہ ابراہیم خلیلا میں اپنے ابراہیم نو اپنا خلیل بنا لیا گئے اپنا دوست بنا لیا گئے محبت دے کئی درجے نے کئی قسمانے سب تو اچھا درجہ محبت دا خلیلیت والا گئے سب تو بلند درجہ محبت دا خلیلیت والا ہے حافظ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ لکھ دینے حضرت ابراہیم علیہ السلام فرمان دینے اللہ تعالی نے میں نو تین چیزاں دی بناتے خلیل بنایا ہے تین چیزاں دی وجہ تو اللہ تعالی نے میں نو خلیل والا لقب عطا فرما دیتا ہے سب تو پہلی چیز حضرت ابراہیم علیہ السلام خود بیان کر دینے فرمان دینے اللہ تعالیٰ دے معاملے نو میں غیر دے سپرد نہیں کردہ یعنی اللہ شفا دیمدہ گئے اللہ روزیاں دیمدہ گئے اللہ اولاد دیمدہ گئے اللہ دیاں صفتاں میں غیر وچ نہیں پاندہ ہے جڑیاں صفتاں اللہ دیا نے اور میں غیر نو ترجیح نہیں دیمدہ ہے یعنی حضرت ابراہیم توحید والے توحید دے اندر شرک دی ملاوٹ نو برداشت نہیں کرنے والے اللہ کو اکبر اللہ ہے پہلی چیز میں اللہ دے معاملے نو غیر دے سپرد نہیں کردہ ہے غیر نو دیتے ترجیح نہیں دیمدہ ہے دوسرا معاملات دوسری چیز فرمایا میں امنا دی کفالت کرنا وائے جنہ دا اللہ نے میں نو کفیل بنایا گئے میری ذمہ داری دے اندر جتنے لوگ نے میں امنا دی کفالت کرنا وائے میں امنا دا خیال رکھنا وائے جدہ بندے نو کفیل بنا دیتا جائے انہوں چاہی دا ہے اپنی رعایاں دا خیال رکھیا کرے لوگ برون ملک جا کے کاروبار کر دینے کئیانو کفیل چنگے نہیں مل دے انہاں تے ظلم کر دینے تے زیادتی کر دینے انج نہ کریا کرو کفیلو انج نہ کریا کرو اپنے ماں تختان دینا لچا سلوک کریا کرو انہاں دینال چنگا برتاؤ کریا کرو انہاں دی ذمہ داری اچھی طرح نبایا کرو فرمان دینے تیسری چیز جیتی وجہ تو اللہ نے میں نو خلیل بنایا گئے فرمان دینے
جدوں بھی میں کھانا کھانا وا صبح دا کھانا ہووے یا شام دا کھانا ہووے کدے بھی میں بغیر مہمان تو کھانا نہیں کھاتا کدے بھی میں بغیر مہمان تو کھانا نہیں کھاتا بانی سڑ مہمان نوازاں دے حضرت ابراہیم علیہ السلام فرمان دینے اینا تین چیزانو اللہ نے اینا پسند کیتا ہے فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا آج تو بعد ابراہیم تو میرا نبی بھی ہے میرا پیغمبر بھی ہے تے آج تو بعد میرا دوست بھی بن گیا ہے آج تو بعد میں تنو اپنا خلیل بنا لیا ہے صدیق نبی ابراہیم خلیل نبی ابراہیم ایک خوبی اللہ تعالی نے اپنے پیغمبر ابراہیم نو اور عطا فرمائی فرمایا فرما بردار نبی ابراہیم تابعدار نبی ابراہیم ان ابراہیم کان امتن قانتا للہ حنیفا ابراہیم کلی امت نے کلی جماعت نے حضرت ابراہیم نے فرما بردار نے حضرت ابراہیم نے فرما برداری والی انتخاب کر چھڑی گئے ہجرت دا حکم کھوے تے فرما برداری ہے بیوی تے بچے تے درمیان جدائی دا حکم کھوے تے فرما برداری ہے قربانی دا حکم کھوے تے فرما برداری ہے بیت اللہ دی تعمیر دا حکم کھوے تے فرما برداری ہے اللہ دے ہر حکم دے اگے سر جھکایا ہے اتنی فرما برداری کیتی ہے اللہ دے خلیل ابراہیم نے پھر سب تو وڈے فرما بردار نبی بن گئے اللہ کو اکبر اللہ روایت صحیح البخاری دے اندر گئے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرما دینے قیامت دے دینے تسی سارے ننگے جسم ننگے پاؤں بغیر ختنیاں تے اٹھائے جاؤ گے تے اکٹھے کیتے جاؤ گے جمیں پہلی دفعہ پیدائش ہوندی گئے اور سب تو پہلے اگر کسے نو لباس پہنایا جائے گا تے اللہ دے خلیل ابراہیم نو پہنایا جائے گا سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جائے گا اللہ کو اکبر اللہ صدیق نبی خلیل نبی فرما بردار نبی تے شاکر نبی فرمایا شاکر لانعمی اجتباہ وقداہ الى صراط مستقیم میرا ابراہیم میری نعمتاں تے شکریہ ادا کرنے والے میں اپنے پیغمبر نو چن لیا تے صراط مستقیم تے چلا دیتا ہے ہر نبی شکر گزار ہر نبی اللہ دے شکریہ ادا کرنے والا ہے حضرت نوح علیہ السلام جدوں کھانا کھاندے تے الحمدللہ پڑھیا کر دے جدوں پیندے تے الحمدللہ پڑھیا کر دے جدوں لباس
پہن دے تے الحمدللہ پڑھیا کر دے حتیٰ کہ پیارے نون لقب بھی مل گیا عبد شکور دا اے میرا بندہ شکر گزار بندہ ہے اماں جی فرمان دیا نے اللہ دے پیغمبر علیہ السلام گناہاں تو پاک تے صاف خون دے باوجود رات نو کافی دیر تک مسلے تے کھڑیاں ہو کے پیر سج جایا کر دے انج آواز سینے وچوں آیا کر دے جویں ہانڈی دے اپلندی آواز آندی ہے اماں جی کہندیاں نے سونیا گناہ تے تواڈے قریب نہیں آ سکدا پھر انیاں محنتاں کیوں کر دیو انی عبادت کیوں کر دیو آپ فرماندے نے عائشہ افلا یکون عبدًا شکورا اے عائشہ میں عبادت کر کر کے اللہ دا شکر گزار بندہ کیوں نہ بن جاواں اللہ دا شکر گزار بندہ بنیا کر اللہ دیاں نعمتاں دا نا شکریہ کفر نہ کریا کر دے شکریہ ادا کریا کر ایک دفعہ نا مسجد نبوی دے اندر ایک بندہ بیٹھا ہویا ہے اور دعا کیتی جاتا ہے اللہ مینوں تھوڑیاں وچ شامل کر دے اللہ مینوں تھوڑیاں بندیاں وچ شامل کر دے نبی پاک علیہ السلام نے سنیا ہے آپ فرماندے نے او کنج دیاں گلاں کیتی جانا ہے اے کی مراد دے تو کہ مینوں تھوڑیاں وچ شامل کر دے او بندہ کہندا سونیا محبوبہ میں قرآن وچ پڑھیا ہے اللہ فرماندے نے وَقَلِيلٌ مِّنْ عِبَادِيَ الشَّكُورُ میرے تھوڑے بندے نے جڑا میرا شکریہ ادا کر دینے میں دعا کرنا وا اللہ انہاں تھوڑیاں شکر گزاراں وچ مینوں بھی شامل فرما دے اللہ خو اکبر اللہ صدیق نبی ابراہیم خلیل نبی ابراہیم فرما بردار نبی ابراہیم اللہ خو اکبر شاکر نبی ابراہیم پھر اللہ پاک نے ایک خوبی بھی عطا فرمائی ہے حضرت ابراہیم حلیم سن بردبار سن نہایت نرم دل انسان سن فرمایا ان ابراہیم لحلیم اواہ منیب ان ابراہیم لأواہ حلیم میرا ابراہیم بردباری والا پیغمبر سیدھے اللہ کی طرف رجوع کرنے والے پیغمبر میرے پیغمبر فرماندے نے روایت مسلم دے اندر گئے فرمایا دو چیزاں دی وجہ تو اللہ اپنے بندے نو پسند کر لیندے نے اللہ اپنے بندے نال محبت کرن لگ جاندے نے پہلی چیز بندے دے اندر بردباری ہووے بندہ حلم والا ہووے نہایت نرم دل انسان ہووے تے دوسری خوبی فرمایا سوچ کے ٹھہر کے سوچ کے سمجھ کے کام کرنے والا ہووے اللہ خو اکبر اللہ صدیق نبی ابراہیم خلیل نبی ابراہیم فرما بردار نبی ابراہیم شاکر نبی ابراہیم بردباری والے علم والے نبی ابراہیم تے ایک خوبی اللہ نے عطا فرمائی حضرت ابراہیم صاف دل والے سونے دل والے پیغمبر سن فرمایا از جا
ربہ بقلب سلیم حضرت ابراہیم اللہ کول آئے نے خار عیب تو پاک دل لے کے آئے نے سبحان اللہ کنیاں خوبیاں عطا فرمائے بڑے عظیم پیغمبر ویکھو صدیاں بیت گئیاں زندگی ہوئے تے جی ہوئے کیوں جی صدیاں بیت گئیاں تذکرہ آج بھی ہو رہا صاف دل والے انسان سے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابن ماجہ دے اندر روایت ہے ایک بندہ پوچھتا ہے محبوب لوگاں وچوں افضل بندہ کیڑا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا مخموم القلب ہووے تے صدوق اللسان ہووے صحابہ کرام عرض کردے نے محبوب صدوق اللسان دی تے سمجھ آگی کہ وہ بندہ سچی زبان والا ہوئے تے مخموم القلب دی سمجھ نہیں آئی اس تو مراد کی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مخموم القلب تو مراد ایک ہے کہ ایسا بندہ جدے دل دے اندر خوف خدا ہوئے اور او دا دل ہر ظلم کولوں ہر زیادتی کولوں ہر گناہ کولوں ہر خیانت کولوں اور ہر حسد کولوں پاک تے صاف ہوئے ایسا بندہ مخموم القلب ہے تے ایک خوبی اللہ پاک نے اے عطا فرمائی حضرت ابراہیم موحد سن مشرک نہیں سن فرمایا وما کان من المشرکین ابراہیم علیہ السلام مشرک نہیں سن موحد سن ایک اللہ دی توحید نو ماننے والے سن اور حضرت ابراہیم علیہ السلام سب تو پہلے ہن غور کردے نے زمین آسمانہ وال رب دی پہچان نہیں ہو رہی کہ لوگ بتاں نو رب کہندے نے مورتیاں نو کہندے نے کہ میرا رب کون ہے اصل اندر ستارے نو ویکھیا رات دا وقت ہے حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے ہو سکتا ہے رب ہوئے فلما جن علیہ اللیل رآ کوکبا قال ھذا ربی فلما افل قال لا احب الآفلین جدوں ستارے غروب ہو گئے تے حضرت ابراہیم علیہ السلام فرمانے لگے کہ جڑا غروب ہو جائے او رب ہو سکدا غروب ہونے والا رب نہیں ہو سکدا پھر چاند نو ویکھیا کہ ہو سکدا اے رب ہوئے فلما رأى القمر بازغا قال ھذا ربی فلما افلا قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين جدوں چاند غروب ہو گیا چھپ گیا غائب ہو گیا فرمانے لگے اے بھی رب نہیں ہو سکدا اگر مینوں اللہ نے ہدایت نہ عطا فرمائی میں بھی گمراہ قوم دے اندر ہو جاواں گا پھر جدوں سورج ویکھیا فرمایا فلما رأى الشمس بازغة قال ھذا ربی ھذا اکبر فرماندے نے کہ اے وڈا ہے سورج ہو سکدا اے رب ہوئے جدوں سورج بھی غروب ہو گیا فرمانے لگے ہن میں اس نتیجے تک پہنچیا اے خالق نہیں ہو سکدے انہاں دا خالق اور ہے جس خالق دی ڈیوٹی کر رہنے جس خالق دے حکم تے اے ڈیوٹیاں کر رہنے تے چل رہنے فرماندے نے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین میں اس رب نو مان لیا ہے جس خالق و مالک نے آسمانہ اور زمینہ نو بنایا ہے اور میں مشرک نہیں ہاں اور سب تو پہلے پھر تبلیغ کیتی تے کتھوں کیتی گھروں کیتی دعوت دیتی تے گھروں دیتی باپ حاضر وہ بت بناندا ہے بت نو تراشدا ہے بتاں دی پوجا کردا ہے بتاں نو فروخت کردا ہے تے سب تو پہلے اپنے گھروں اپنے باپ نو دعوت دیندے نے اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام
اپنے گھروں دعوت دیندے نے اپنے باپ نو بلاندے نے اذ قال لأبیہ یا ابتی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا یغنی عنک شیئا اے میرے ابا جانے اے میرے ابا جانے دسوئے بالیا ہے باپ مشرک لیکن فرما برداری دے اندر رہ کر کے ادب و احترام دے نال اپنے باپ نو بلانا گئے باپ پاویں مشرک ہوویں لیکن باپ دی بے ادبی نہیں کرنی باپ نو جدوں بلانا گئے ادب دے نال بلانا گئے تے احترام دے نال بلانا گئے اج دا نوجوان ماڑیاں ماڑیاں گلاں تو باپ دیاں گستاخیاں کرن لگ جاندا گئے باپ دیاں گوچاں بولن لگ جاندا گئے باپ نو مندا بولن لگ جاندا گئے تے جگڑن لگ جاندا گئے ابراہیم خلیل دا اسوا اپنا لے پیارے ابراہیم دا سبق اپنا لے اپنی زندگی دے اندر اے میرے ابا جانے نہ دی عبادت کیوں کر دے ہوئے جڑے سن بھی نہیں سکتے جڑے میخ بھی نہیں سکتے جڑے کچھ بھی فائدہ نہیں دے سکتے آج اسی بھی کہنے کیوں جاندے ہو مزاران تے کیوں سجدے کر دے ہو قبران تے کیوں مجاور بن کے بیٹھ جاندے ہو درباران تے اندر کیوں لاتان دا سوال کر دے ہو قبران والے کولو او سن نہیں سکتے او ویخ نہیں سکتے او کچھ فائدہ نہیں دے سکتے قبران والے اللہ خو اکبر اللہ تے دوسری گل کی دی اللہ دے خلیل ابراہیم علیہ السلام نے یا ابتینی قد جانی من العلم ما لم یأتک فاتبعنی اخندی کا صراطا سویا اے میرے ابا جانے مینو اللہ تعالیٰ نے علم عطا فرمایا گئے جڑا علم تو ہاڑے کول کوئی نہیں لہذا میری گل منو تے میں تو قاڑی صراط مستقیم والرحنمائی کر چھڑانگا اللہ خو اکبر اللہ نے میں نو علم عطا فرمایا گئے علم عطا فرمایا گئے علم تو گل یاد آگئی صحیح بخاری دے اندر نا دو عورتاں باہر نکلیاں تے رضائے حاجت واسطے گئیاں تے ایک عورت دا چھوٹے چھوٹے بچے دوواں دے ایک عورت دا بچہ جو نا بیڑیا کھا گیا تے انہیں دوسری عورت دا بچہ اٹھا لیا انہیں کہا ہے میرا بچہ ہے تے فیصلہ کدے کو گیا جناب داود علیہ السلام کو ایک عورت عمر دے اندر وڈیری سی ایک عمر دے اندر چھوٹی سی تے جڑی وڈیری عورت سی وہ زبان دی بڑی تیز سی چتر زبان سی چتر زبانی دی وجہ تو نا تے حضرت داود علیہ السلام نے فیصلہ وہ دے حق وچ کر دیتا وڈی عورت دے کہ چل بچہ تیرا ہے توں لے جا تے حضرت سلیمان علیہ السلام فرمانے لگے ابا جان میں نو اجازت دیو تے تھوڑا جا فیصلہ میں کرا تے حضرت داود علیہ السلام فرمان لگے ٹھیک ہے کرو گل حضرت سلیمان علیہ السلام کہنے لگے بھی ادھر آؤ کہنے لگے چھری لے کے آؤ چھری منگوائی کہنے لگے بھی میں نا اس بچے دے دو ٹکڑے کر دینا آدھا آدھا تو انہوں دے دینا تے جڑی وڈی ہے نا او دا بیٹا ہے ہی کونی سی درد انہوں ہندہ جی دا بیٹا ہوئے احساس انہوں ہی ہندہ ہے جی دا سکا ہوئے تے وہ کہنے لگی جی میں نو فیصلہ قبول ہے تے نکی دسا کی کہنے لگی وہ کہنے لگی حضرت میرے بچے دے دو ٹکڑے نہ کرو اے میرا بچہ انہوں ہی دے چھڑو زندہ رواں گی تے اپنے بیٹے نو مل دی رواں گی تے حضرت سلیمان علیہ السلام فرمانے لگے بھی پتہ لگ گیا حضرت سلیمان علیہ السلام فرمانے لگے اس عورت دا اس چھوٹی عورت دا بچہ ہے بڑی عورت دا بچہ
نہیں ہے۔ اسی طرح ابراہیم علیہ السلام فرماندے نے اللہ نے مینوں علم دیتا ہے، تواڈے کو علم کوئی نہیں، میری گل منو، میرے پیچھے لگو تے میں تواڈوں سیدھے راہ تے چلا دینا، دکھا دینا، رہنمائی کر دینا۔ تے اگلی گل کی کر دینے اللہ اکبر، اللہ حضرت ابراہیم علیہ السلام کہندے نے یا باتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ اے ابا جان تسی شیطان دی عبادت کیوں کر دے ہو؟ پتہ چلا جڑا بتاں دی عبادت کردا گئے او انجی جویں شیطان دی عبادت کردا گئے، جڑا قبر تے سجدہ کردا گئے انجی جویں او شیطان دی عبادت کردا گئے، جڑا قبراں تے مزاراں تے خجر تے شجر تے ٹہنیاں تے ارلے پرلے اللہ انہاں دی ننگیاں تڑنگیاں دی عبادت کردا گئے تے او انجی جویں او شیطان دی عبادت کردا گئے، کیونکہ انہاں دی عبادت لگان والا شیطان ہے۔ شیطان بندے نو بتاں دی عبادت لگا دیندا ہے، شرک تے لگا دیندا ہے۔ اے میرے ابا جان تسی شیطان دی عبادت کیوں کر دے ہو؟ حالانکہ شیطان رب رحمان دا دشمن کہتے نا فرمان گئے۔ اگلی گل کر دینے یا ابتی انی اخاف ان مسکا عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ اے میرے ابا جانے مینوں ڈر لگدا ہے کہ تیرا رحمان دا تو آٹے تے عذاب نہ نازل ہو جاوے، تو آنو عذاب نہ چھو لوے۔ اللہ کو اکبر صحیح بخاری دے اندر لکھیا گئے قیامت دا دن ہوئے گا، اللہ فرمان گے ابراہیم نبی اپنے پیران والتے بیکھونا ہے، پیران والے بیکھنگے تے باپا زرنو نجاست نال بھرے ہوئے بجو دی شکل بنا دیتا جائے گا، بجو دی شکل دا بنا کر کے جہنم دے اندر سوٹ دیتا جائے گا۔ اللہ خو اکبر، اللہ باپ نل گلہ کی دیا نے عدب دے اندر رہ کے تے ترام دے اندر چاہیدہ تیسی بیٹے دی گل من لندہ، چاہیدہ تیسی گے بیٹے دی گل نو تسلیم کر لندہ۔ اگوں کہن لگا راغبن انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک وَاہْجُرْنِی مَلِیَّا۔ اے ابراہیم اگر تم بتانوں برا بلا کم تم باز نہ آیا ہے، اگر تو نادان کار کرم تم باز نہ آیا ہے، پھر میں تینوں رجم کر چھٹنگا پتھر مار مار کے، یا پھر میں تینوں گھروں نکال چھٹنگا۔ حضرت ابراہیم فرما دینے مینوں گھروں نکلنا تے برداشت ہے، گھروں نکلنا گوارا ہے، لیکن اللہ دی توحید دوں چھٹنا گوارا نہیں کیتا ہے۔ ان جاندیاں بھی ابا جی دے نال بے ادبی نال گل نہیں کر دے، بلکہ ادب دے نال احترام دے نال گل کر دینے۔ سلام علیکہ، حضرت ابراہیم گھروں نکل دے پہنے، فقیرانہ آئے صدا کر چلے، میاں صدا خوش رکھو ہم دعا کر چلے۔ سلام علیکہ سأستغفر لک ربی انکو کان بی حفیٰ۔ اے میرے ابا جان اچھا پھر سلام ہوئے تو ہاڑے تے، سلامتی ہوئے تو ہاڑے تے، میں جا رہا وائے میں تو آڑے واسطے اللہ کو اکبر استغفار دین دعا کرتا روانگا ہے۔ میرا
میرا رب میرے نال بڑا مہربان ہے اللہ خو اکبر اللہ جدوں تک وعدہ کیتا ہے دعا دا ادوں تک دعا کرتے رہے جدوں پتہ چلے کہ مشرک واسطے بندہ دعا نہیں کر سکتا اس تو بعد اپنی دعا نو روک دیندے نے اللہ خو اکبر اللہ ان گھروں نکلتے نے تے باہر بھی اوہی سسٹم نظر آندا ہے کتے قوم بتاں دی پجاری نظر آ رہی ہے کتے قوم دا بادشاہ تے حاکم نمرود بتاں دی پوجا کرتا نظر آندا ہے نمرود نلا منا سامنا ہویا ہے نمرود کہن لگے آؤ ابراہیم تو رب رب کرتا پھرنا گئے اللہ اللہ کرتا پھرنا گئے اپنے رب دا تعارف تے کروانا ہے اپنے اللہ دا تعارف تے کروانا تیرا رب ہے کون گئے 19واں سپارہ تے سورۃ الشعراء حضرت ابراہیم نے اپنے رب دا تعارف کروایا ہے فرماندے نے الذی خلقنی فہو یہدین نے دسوئے والیا ابراہیم تعارف کروائی جاندے نے اللہ قرآن بنائی جاندے نے تعارف کروایا ہے کہ اللہ نے بلکہ قرآن دے اندر ایک سورت ہی ایسی ہے جدا نام ہی اللہ نے ابراہیم رکھ دیتا سبحان اللہ سورت دا نام ابراہیم اللہ خو اکبر اللہ فرمان دینے الذی خلقنی فہو یہدین میرا رب او ہے جن نے مینوں پیدا کیتا ہے تے مینوں ہدایت عطا فرمائی ہے والذی هو یطعمنی ویسقین جڑا رب مینوں کھلاندا وی ہے جڑا رب مینوں پلاندا وی ہے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ نہیں آکھیا ہے میرا رب وہ جڑا مینوں بیمار کرتا ہے فرمایا وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ جدوں میں بیمار ہو جاواں اللہ مینوں شفا عطا فرما دیندا ہے اللہ خو اکبر اللہ ایک دن بیٹھی آئے حضرت ابراہیم علیہ السلام اللہ نال گلاں پہ کر دینے اللہ سونیا تسی مردیاں نو زندہ کیویں کر دے ہو اللہ تعالیٰ نے تیسرے سپارے دے اندر سورہ بقرہ دے اندر تذکرہ خیر کیتا ہے فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَىٰ قَالَ وَلَمْ تُؤْمِنْ قَالَ بَلَىٰ وَلَٰكِن لِيَطْمَئِنَّ قَلْبِي قَالَ أَوَلَا اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے اللہ سونیا تسی مردیاں نو زندہ کیویں کر دے گو اللہ فرمان دینے اے ابراہیم کیا تو میرے تے ایمان نہیں رکھدا ہے ہاں اللہ میں ایمان تے رکھنا پائے ولیکن لیطمئن قلبی لیکن میں اپنے دل نو مطمئن کرنا چاہنا وائے اپنے دل نو سکون پہنچانا چاہنا وائے اللہ فرمان دینے اے میرے خلیل انج کارے 4 پرندے لے لے انہاں نو اپنے کول رکھ لے اپنے والوں نو مائل کر لے اپنے والوں نو مانوس کر لے اللہ خو اکبر جی میں آج بندہ پیار نہ لے جانوراں دا نام رکھ لیندا ہے کبوتراں دا تے بکریاں دا نام رکھ لیندا ہے حضرت ابراہیم علیہ السلام نے 4 پرندے لے لے انہاں نو اپنی طرف مائل کیتا ہے اپنی طرف مانوس کر دینے پھر انہاں دا گوشت بنا لیندے نے انہاں نو ذبح کر کے گوشت دے چھوٹے چھوٹے ٹکڑے بنا کر کے 4 مختلف پکاڑاں تے رکھ دیندے نے اللہ کو اکبر اللہ 4 پرندیاں دا ذکر آیا ہے کئی مفسرین نے
پرندیاں دے نام بھی ذکر کیتے نے، لیکن کی لوڑے الجھن وچ پین دی، جدوں اللہ نے نام نہیں ذکر کیتے، بس 4 پرندے نے تے گل مان لو 4 پرندے ہو کوئی بھی ہو سکتے نے، اللہ خو اکبر اللہ ہے۔ پھر انہاں دا قیمہ بنا کر کے مختلف 4 پکھاڑم دے اتے رکھ دیتا ہے۔ اللہ سونیا ہن کی کرا ہے، اللہ فرماندے نے میرے خلیل ہن اوویں بلا انہاں نو جویں زندیاں نو بلاندا سے، جس زبان دے اندر انہاں نو مانوس کیتا ہے تے مائل کیتا ہے اپنی طرف، اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام نے انہاں نو بلایا گئے، پھر او قیمہ جوڑ کر کے جسم بند کر کے زندہ کھو کر کے اڑ کر کے حضرت ابراہیم دے کولا جاندے نے، اللہ فرماندے نے وَعَلَمْ أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ۔ اے ابراہیم ہن تو جان لے میں غالب حکمت والا رب ہاں، ہن تو جان لے کہ میں کمال حکمت والا وا۔ فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم انہو کانا صدیقا نبیّا۔ اس تو بعد اکھیں ویکھ لیا سی، حضرت ابراہیم علیہ السلام نے اکھاں نال ویکھ لیا سی کہ اللہ مردیاں نو زندہ کیویں کر دے نے۔ اچھا اس تو بعد نا پھر اے منظر تے ویکھیا، اس تو بعد پھر ٹرے جاندے نے تے نمرود اگے آ گیا، تے نمرود نے پھر کھڑا کر لیا، تے نمرود کہن لگیا ہاں بھئی ابراہیم دوبارہ پھر تعارف کروا تیرا رب ہے کون ہے، تے باقی آئندہ انشاءاللہ اگلے جمعے تو بیان کریں گے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔